علیکم، میں ہاں راول راٹھ تے تسی ویکھ رہے ہو ویلے دی گل۔ اج دی اس بیٹھک وچ اسی گل کراں گے ڈی جے بٹ نال بیتے ظلم تے بٹ کڑاہی دے خلاف ہویا مقدمہ تے جنرل بٹ the پیسے لے کے فرار ہونا تے گیٹ نمبر 4 دے چپڑاسی دا وزیر داخلہ بن جانا۔ اس توں پہلاں کہ تفصیل نال گل کریے، میں اوہناں سجناں تے بیلیاں نوں بینتی کردا ہاں جنہاں ہالی تک میرا چینل سبسکرائب نہیں کیتا، اوہ چینل سبسکرائب وی کر لین تے نال ہی گھنٹی وی وجا دین تاکہ میرے اپلوڈ ہون والے ولاگ تہاڈے تک پہنچدے رہن اور تسی ویلے سر ویلے دی گل ویکھ سکو۔ عمران خان دی ذہنیت ہن کسے کولوں کوئی ڈھکی چھپی تے نہیں رہ گئی۔ اس دی خصلت اس سپنی وانگ ہے جو اپنے بچے آپ کھا جاندی ہے۔ ڈی جے بٹ اوہ بندہ ہے کہ جس دے 8 کروڑ روپے دا بل عمران خان ہوراں نے مار لیا۔ ایہہ 8 کروڑ روپے دا بل اوہ نہیں سی کہ تسی کہو کہ چار سپیکر لا کے اور گانے وجان دا بل سی۔ اس حوالے نال ڈی جے بٹ نے تفصیل دسدے ہوئے آپ دسیا ہے کہ اوہ 8 کروڑ روپیہ اوہناں ساریاں لوکاں دا سی جنہاں نے سپیکر سپلائی کیتے سن، جنہاں نے کرسیاں سپلائی کیتیاں، دریاں سپلائی کیتیاں، اوہ ٹرکاں والے بندے جنہاں نے سامان ڈھویا اور اوہ ہوٹل والے لوک جنہاں نے کھانے اوتھے سپلائی کیتے۔ یعنی کم و بیش 200-250 بندیاں دے کاروبار دا بل، مزدوراں دی لیبر تے ایہناں ساریاں چیزاں دا کرایہ تے اوہ روٹیاں جیہڑے بہہ کے اوتھے ایہناں دے کارکن توڑدے رہے۔ اپنے اس ڈی جے بٹ نوں اس خوف دی وجہ توں کہ اوہ 13 دسمبر نوں آن والے جلسے دے وچ اوہناں نوں سپیکر تے کرسیاں سپلائی نہ کرے، اس نوں ذاتی انٹرسٹ لیندے ہوئے اوہناں نے مقامی پولیس کولوں نہ صرف بے عزت کروایا بلکہ ماواں بھیناں دیاں گالاں وی کڈھائیاں، جیہڑیاں کہ ڈی جے بٹ نے اپنی زبانی لوکاں نوں دسیاں۔ ڈی جے نے اپنی اوہ آپ بیتی کس طریقے نال لوکاں دے سامنے بیان کیتی۔ تو آپ پوچھتے تھے 10 اپنیاں بھیناں دے ناں، آپ پوچھیں نا سر، یہاں پر پوچھیں نا۔ یعنی تسی اندازہ لاؤ کہ اک پاکستان دا وزیر اعظم کس تھلڑے لیول تک جا کے اور اس طرح دی گھٹیا حرکت کرن توں وی باز نہیں آیا۔ ایتھے ہی گل نہیں بلکہ مریم نواز شریف جس ہوٹل تے بہہ کے کھانا کھادا، اس وچارے دے خلاف وی مقدمہ درج کیتا گیا۔ ایہہ میرا خیال جاندا ہے پاکستان دی تاریخ وچ پہلی وار ہویا ہونا ہے کہ کسے ہوٹل تے بہہ کے کسے بندے نے کھانا کھادا ہووے تے اس ہوٹل دے مالک دے خلاف مقدمہ قائم کیتا گیا ہووے۔ اس طرح دے کم تے میں آہندا فوجی حکومتاں دے وچ وی گھٹ ودھ ہی ویکھن نوں ملدے نیں۔ ہن جائزہ لیندے آں کہ شیخ رشید نوں وزیر داخلہ کیوں لایا گیا۔ جس طرح کہ پہلے شیخ رشید اپنے مونہوں پریس کانفرنس دے وچ ایہہ بیان کر چکا ہے کہ انڈیا ولوں دو سیاستداناں نوں قتل کیتا جا سکدا ہے۔ اوہ دو سیاستدان، اک مریم نواز شریف ہے تے دوسرے مولانا فضل الرحمان، جیہڑے دھمکیاں دے باوجود وی باز نہیں آ رہے۔ یعنی کہ نہ اوہ عمران دی تے نہ ہی اوہ عمران دے سرپرستاں دی گل سنن نوں تیار نیں۔ تے شیخ رشید نوں وزیر داخلہ بنان دا دوجا مقصد، یاد کرو کہ کجھ دن پہلاں جدوں عمران خان لاہور گیا اور چوہدری برادران نوں مل کے آیا، اس حوالے نال میں وی لاگ وی کیتا ہے، اس the link میں اس ویڈیو دی ڈسکرپشن وچ لا دیاں گا کہ چوہدریاں دے کول چوہدریاں دے سرپرست تے ایہدے اپنے سلیکٹر آبپارہ والے انچارج نے ایہنوں بھیجیا سی۔ ایہہ اپنی خصلت تے فطرت توں اس گھر دے وچ اس فساد پیدا کرن دی کوشش کیتی اور ایہہ اوتھے زہری بیج بو کے واپس آ گیا۔ ایہدے واپس آن تے ایہدے یوٹیوبراں نے بڑے ڈونگرے وجائے اور میڈیا چ وی بیٹھے ایہدے جیہڑے جگادری اینکر نیں، اوہناں نے وی ایہدے تے پروگرام کیتے کہ عمران خان دی چوہدریاں دے نال صلح ہو گئی ہے اور ہن چوہدریاں دے سارے مسئلے حل ہو گئے نیں۔ جد کہ جس دی فطرت وچ ہی ڈسنا ہووے، اوہ کدے کسے نوں فیض نہیں پہنچا سکدا۔ اس نے اوتھے جیہڑی گیم کھیڈی، گو کہ اوہ چوہدریاں دی آپسی برادری اور بھراواں دی آپسی پیار و محبت دی وجہ توں اوہ گند تے اوتھے نہ پھیل سکیا۔ البتہ اس نے جیہڑے وعدے کیتے، اوہ اتنے غیر سنجیدہ سن کہ کل چوہدریاں نے اپنے تے اس دے مشترکہ سرپرست نوں ایہہ کہہ کے صاف انکار کر دتا کہ صاحب بہادر جی، ہن اسی تہاڈے کہے تے تہاڈے اس نویں بٹ مین دی سپورٹ نہیں کراں گے۔ تے آبپارہ والا اوہ سلیکٹر وی اج کل عمران دے کولوں ناراض اے۔ اپنے اس سلیکٹر نوں منوان واسطے اس دے بوٹ پالشی شیخ رشید نوں خاص کر اس واسطے وزیر داخلہ بنایا گیا ہے کہ اوہ اپنی کرامات دے نال اور بوٹ پالشی برش دے نال انہاں دے بوٹ چمکا کے راضی نامہ کرا دیوے، چونکہ چوہدری برادران وی اسے در دے مرید نیں جس در دا عمران خان تے شیخ رشید اے۔ آبپارہ والا پیر انہاں توں کدوں دا ناراض اے؟ اوہ اس وقت دا ناراض اے جدوں اس نے آئی بی the control اپنے ہتھ چ لیا۔ یعنی پہلے اوہ وزیر اعظم نوں جوابدہ سی اور ہن اوہ آبپارہ والے پیر نوں جوابدہ اے۔ اس دے اتے میں اک تفصیل نال وی لاگ کیتا سی کم و بیش 2 ویک پہلاں، اس دا وی میں لنک جیہڑا اے اپنی اس ویڈیو دی ڈسکرپشن وچ لا دیاں گا۔ اپنے اس پیر نوں منان واسطے وزیر داخلہ دا قلمدان شیخ رشید دے سپرد کیتا گیا۔ اس طرح شیخ رشید دے کول اک نہیں، دو دو ٹارگٹ نیں۔ اک لاہور دا جلسہ ناکام بنانا، دوجا مریم نواز تے فضل الرحمان تے تیسرا آبپارہ والے پیر نوں منان دا ٹارگٹ۔ اج جیہڑی انہاں نے کابینہ دے وچ ردو بدل کیتی اے، اوہدے وچ آبپارہ دے سہولت کار ہتھوڑا گروپ نوں وی ناراض کر لیا اے۔ عدالت نے جس طریقے نال اس دے مشیراں دی لمبی لائن دے اتے ریمارکس دتے، انہاں نوں ویکھدے ہوئے انہاں نے اپنے مشیراں نوں وزیراں دا درجہ دے دتا۔ انہاں دی اس حرکت توں بعد ایہہ گویڑ لانا اتنا اوکھا نہیں۔ انہاں دے چل چلاؤ دا بندوبست نہ صرف پی ڈی ایم دی تحریک ولوں کیتا جا رہیا اے، بلکہ انہاں دے اپنے جیہڑے ہتھ پیر پھلے ہوئے نیں، انہاں نال وی ایہہ اس پاسے نوں رڑھنا شروع ہو گئے نیں۔ پی ڈی ایم دے وچ اختلافات دے جنہاں خدشیاں دا اظہار کیتا جا رہیا سی، اس حوالے نال بلاول بھٹو زرداری تے مریم نواز شریف دی اج دی مشترکہ پریس کانفرنس دے وچ۔ ہمارے کچھ دوستوں نے ایسے باتیں کی ہیں تاکہ پی ڈی ایم میں درار پیدا ہو، لیکن آپ کے سامنے حقیقت ہے کہ پی ڈی ایم نے فیصلہ کر لیا ہے کہ 31 دسمبر تک سارے پارٹیز کی قیادت کے پاس استعفیٰ جمع ہوں گے اور اس فیصلے میں پاکستان پیپلز پارٹی شامل ہے۔ میرے پاس دھڑا دھڑ ایک کے بعد ایک استعفے پہنچ رہے ہیں اور ان شاء اللہ تعالیٰ اس ڈیٹ سے پہلے میرے جیب میں سارے کے سارے استعفے ہوں گے۔ اور جو یہ خواب دیکھ رہے ہیں، جو یہ خواب دیکھ رہے ہیں کہ ہم میں سے کوئی جماعت اس مطالبہ سے پیچھے ہٹ سکتے ہیں کہ ہمارے اسٹیبلشمنٹ کا سیاست میں عمل دخل بند۔ جس طرح انہاں نے انہاں ساریاں خدشات نوں مسترد کیتا، بلکہ جیہڑی استعفیاں والی گل اے، اس دے اتے نہ صرف قائم آں، بلکہ اس دی تیاری جیہڑی اے، اوہ وی کیتی جا رہی اے۔ انہاں دی اس مشترکہ پریس کانفرنس توں بعد یقیناً عمران خان دے اج دی رات سکون دی رات نہیں گزرے گی۔ ہن گل کردے آں کرونا والے اس ڈھڈل جرنیل دا کہ جیہڑا کم و بیش دسیا جا رہیا اے کہ 300 ملین ڈالر لے کے غائب اے۔ اتنی وڈی رقم کسے اک بندے دی وس دی گل نہیں کہ اوہ لے کے اڈاری مار جائے۔ امید تے کیتی جا سکدی اے کہ احمد نورانی اس 300 ملین ڈالر دا سراغ چھیتی لا کے تہاڈے سامنے رکھے گا۔ اور اس جلسے توں بعد جس دھرنے دی تیاری کیتی جا رہی اے، اوہ دھرنا آبپارہ، پنڈی تے جس طریقے نال مولانا فضل الرحمان صاحب نے پشاور والے دفتر اگے دھرنا دین دی گل کیتی سی، جس توں بعد نیب اپنی دھوتی چک کے بھج گیا سی۔ انہاں چار پنج دفتراں، پشاور، کراچی، لاہور، کوئٹہ تے پنڈی دے اک دو ہور جیہڑے اس طرح ملتان دے ایہہ دفتر نیں، انہاں ساریاں جگہ دے اتے جے اکو دن سارے دھرنے شروع کیتے جان کہ تسی آپ ویکھو گے کہ سول سپرمیسی والی ایہہ جنگ 2-4 دناں دے وچ ہی جتی جا سکدی۔ میرے ولوں اینا کجھ ہی، جیوندے رہے تے فیر ملاں گے۔ رب راکھا۔